عاقل دساوے ہا نصیب ہاراں دا کیا تھی سی جفا دا حشر برپا ہے وفاداراں دا کیا تھی سی اکھیں دکھیاں دے وچ سولاں دی نت پئی جوگ واندی ہے یہ پانی سر تھو لنگھ آیا تو من تاراں دا کیا تھی سی جنہاں کو چارہ گر سکھ دی دوا ڈیون تو قاصر ہند انہاں بے چین تے لاچار بیماراں دا کیا تھی سی چٹے دی کو فضا دے وچ پرندے تڑپ دے دس دن نماشیں گھر کو واپس ولدیاں ڈاراں دا کیا تھی سی خزاں دے ویڑ وچ سارا چمن مایوس دسدا ہے نول موسم بہار آیا تو گلزاراں دا کیا تھی سی اور امیر شہر میں خانے تے پابندیاں لوا دیتیاں شکستہ دل شکستہ حال میں خاراں دا کیا تھی سی اور اسیراں نے محبت دے محبتاں دی سزا سالاں تو صدیوں وچ بدل دی پئی اسیراں نے محبت دے سزاواراں دا کیا تھی سی اور خدا نخواستہ یہ کہیں سبب رہبر دغا کر گئے ہنسی منزل دے متلاشی پرستاراں دا کیا تھی سی ونڈی دی دیکھ کے جنت نہالن شیخ جی ہو رہا بے وس رندہ دا کیا بن سی گناہ گاراں دا کیا